پتر آپ ہی لیٹ گیا عرض کی ابا جی چھری پھیر دے واہ ابراہیم دیا پترا میں تیری ادب تو صدقے جاواں میں تیرے پیاپ دے پیار تو صدقے جاواں پتر بھی آپ ہی لیٹ گیا عرض کی ابا جی چھری پھیر دے او قربانی جانوراں دی کرنی ہے 10 بندیاں جانور پھڑنا ہے او تے پتر سی پر آپ ہی لیٹ گیا عرض کی ابا جی چھری پھیر دے باپ نے پتر دیاں لتاں تے پاؤں تے ہاتھ بن لے اکھاں تے پٹی باندھ لئی اپنا گوڈا پتر دے سینے تے رکھے آؤ چھری پتر دے حلق تے رکھ دیتی پورا بھی چیخاں مار کے رو پئیاں فرشتے عرض کیتی یا اللہ بس کر دے ساری زندگی امتحان دے ابراہیم جی گزر گئی آؤ ربا ایڈا ڈاڈا امتحان نہ لے اللہ فرما فرشتے ہٹ جاؤ اج یاراں دا معاملہ ہے اج یاراں دا معاملہ ہے پتر دے سینے تے گوڈا رکھ کے چھری پھیر دیتی نوجوان چھری اسماعیل دا حلق کٹ دی نہیں 70 بار چھری پھیری فرمایا کٹ دی کیوں نہیں پتھر تے چھری ماری پتھر دے ٹکڑے ہو گئے فرمایا پتھر کٹنی اسماعیل نہیں کٹ دی چھری نے عرض کی دی لج پالا تساں بھی آگے بھی چھالاں ماریاں آگے میں توانوں کیوں نہیں ساڑیا تو آج میرا دل کر دے کہ اسی اس شخصیت دے زندگی دے چند گوشہ تے گفتگو کریے جنہاں نو اس ماہ مکرم دے نال نسبت ہے اس مہینہ نو جنہاں دی ذات پاک نال نسبت ہے جنہاں نو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام کیا جاندا ہے جنہاں دی یاداں نو اللہ کریم نے قیامت تک سلامت فرما دیتا ہمیشہ دوام عطا فرما دیتا ابراہیم علیہ السلام اللہ دے برگزیدہ اور لاڈلے نبی نے کہ حضرت ابراہیم علیہ السلام تو بعد جتنے بھی نبی آئے اس سارے حضرت ابراہیم علیہ السلام دی اولاد وچوں تے آپ دی نسل وچوں پیدا ہوئے حتیٰ کہ نبی کریم علیہ السلام بھی حضرت ابراہیم دی نسل وچوں پیدا ہوئے اس واسطے آپ نے جد الانبیاء کہا جاندہ ہے نبیان دا دادا نبیان دی جد تقریباً 70,000 نبی آپ دی نسل وچوں پیدا ہوئے تو حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام اللہ دے بڑے برگزیدہ جنہوں نے اللہ نے اپنا خلیل فرمایا اپنا یار فرمایا مگر وہ یاری دا جڑا معیار سی وہ کتنا مشکل سی کیسے امتحانات کی گزر کے اپنے آپ نو اللہ دے واسطے مخلص ثابت کیتا اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے قرآن مجید اس آیت مبارکہ تو اندازہ کرو کہ اللہ کریم نے فرمایا اذ قال لہو ربہ اسلم فرمایا کہ جدو بھی اللہ نے انہوں نے فرمایا کہ سر جھکا دیو جدو بھی فرمایا کہ ابراہیم جھک جا قال اسلمت لرب العالمین حضرت ابراہیم نے اسے والے اپنے سر جھکا دیتا تے عرض کی تھی اسلمت لرب العالمین میں اس رب دے سامنے جھک گیا جڑے سارا عالمین دا رب ہے یعنی کہ اللہ کریم نے جدو جس موقع تے زندگی تے جس موقع تے جو منگیا ہے نا ابراہیم علیہ السلام نے وہی اپنے رب دی بارگاہ قربان کر دیتا ہمیشہ جھک گئے عرض کی تھی جو تیرا حکم یعنی کہ محبت دی ڈاڈے امتحان دے کہ ابراہیم علیہ السلام نے اپنے رب نو منایا تے اللہ کریم نے انہوں نے اپنا خلیل بنایا تے انعام چکی عطا کیتا فرما انی جاعلک للناس اماما فرما جا ابراہیم اسا تینو ساری انسانیت دا امام بنا دیتا ہے مگر کیویں امتحان دے کے عشق دی پٹھی تے چکی دے وچوں گزر کے پھر اللہ کریم نے او مرتبے تے مقام عطا کیتے قرآن مجید فرقان حمید کے اندر بے شمار مرتبہ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام دا ذکر پاک آیا ارشاد فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم یاد کرو کتاب دے وچوں ابراہیم نو انہو کانا صدیق النبی فرمایا بڑا صدیق تے سچا نبی ہے ہن قرآن چ اللہ خود فرما رہے وَذْكُرْ اللہ فرماتا یاد کرو میرے ابراہیم نو آج جڑا اسی 4000 سال دے بعد آج بھی خطبہ جمعۃ المبارک دے اندر حضرت ابراہیم نو یاد کر رہے ہیں نا ذکر کر رہے ہیں قرآن دی اس آیت کے عمل کے اللہ فرماتا وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم یاد کرو ذکر کرو میرے ابراہیم کا
معلوم ہو گیا کہ اللہ دا ذکر تے کرنا ضروری ہے، پر اللہ والیاں دا ذکر کرنا یہ رب کائنات دا حکم ہے۔ قرآن وچ اللہ فرماندا وذکر فی الکتاب ابراہیم وذکر فی الکتاب اسماعیل وذکر فی الکتاب ادریس وذکر فی الکتاب مریم۔ انہاں دے ذکر کرن دا اللہ حکم دیندا کہ انہاں دا ذکر کرو۔ تو جدی یاری مالک نہ لگ جے، جدیاں محبتہ مالک نہ لگ جاوے، رب انہاں دے ذکر بھی مٹن نہیں دیندا، انہاں دے مزار مٹن نہیں دیندا، قبراں نہیں مٹن دیندا۔ اتھے تے انسان دنیا تو ٹر جاوے تے 2-4 سال بعد وہ دی قبر ڈھونڈنا مشکل ہو جاتا ہے۔ پر داتا صاحب رحمت اللہ علیہ نو 1000 سال دنیا تو گیا ہو گیا ہے، پر آج بھی داتا دی قبر دا بچے بچے نو پتہ ہے۔ نہ رب انہاں دیاں یاداں مٹن دیندا ہے تے نہ رب انہاں دے ذکر مٹن دیندا ہے، جنہاں ہاں دی یاری مالک نہ لگ جائے۔ آج ابراہیم علیہ السلام دی میں زندگی دے چند گوشے آپ احباب دی گوش گزار کرنے۔ پڑھیے قرآن بھائی، شروع بعد آغاز کریے۔ یہ تے بڑا لمبا سلسلہ، ویسے ابراہیم علیہ السلام دی حیات طیبہ تسی ہر سال سن دے ہو کہ پورا مہینہ میں حضرت ابراہیم علیہ السلام دا ذکر کرنا، مختلف زندگی دے پہلو عرض کرنا۔ آ چکے وقت دی قلت ہے، میں چند باتاں بس آپ احباب نو عید الاضحیٰ ابراہیم تے اسماعیل علیہ السلام دو میں باپ تے پتر دیاں قربانیاں دا ذکر کرنا۔ پچھلے جمعے بھی تسا سنیا، پر پچھلے جمعے تسا صرف بیت اللہ شریف اور کعبہ شریف دی عمارت، او دی بنیاد، حج بیت اللہ دی سعادت، اس سب کو سنیا۔ آج دوسرا پہلو سماعت کیجئے۔ اللہ نے ارشاد فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ بھائی میں 2 تقریرہ کر کے ہونا جمعے والے دن، یعنی کہ رات نو جمعہ رات نو 2 تقریرہ، بلکہ ہر روز ہی 2 تقریرہ 3 کرنی ہوندیاں، مگر جمعہ میرے واسطے بڑا اہم ہوتا ہے کہ تسی پاکستان دے مختلف خطیاں جو قافلہ در قافلہ تشریف لے آندے ہو، تے میں اپنی پورے ہفتے دی تھکاوٹ اتارنا ہونا کہ میرے بیلیاں نے سبحان اللہ کہنی ہے تو میری پورے ہفتے دی تھکاوٹ اتر جانی ہے۔ تے میں اج رات نو سفر تے جانا ہے، بڑا لمبا مکہ شریف دا سفر ہے میرا، تے تسی بھی آئے ہو تشریف لے آئے ہو۔ رضوان صاحب ماشاءاللہ لندن تو آئے نے، میں جدو لندن جاواں تے اے میرے میزبان ہوندے نے اوتھے ماشاءاللہ میرا سارا خیال کرتے نے، محبتاں دا اظہار کرتے نے۔ جننے دن میں لندن رہا ماشاءاللہ میری ڈرائیونگ بھی یہ کرتے ہیں، دن رات میری خدمت کرتے ہیں۔ تو انہوں نے کہنا اسی صاحب لندن آؤ تو نہیں سبحان اللہ کروا جاندے ہو، تو پاکستان والے تواڈے بندے تواڈے کول بولتے ہی نہیں۔ ہن مینوں علماء نہ دلوایا جے اپنا تے نال دے دا ہاتھ چوکے نہیں، اچھی سبحان اللہ فرماؤ مدینے آواز جاوے۔ آسم صاحب فیصلہ آباد ہو، بابے دو ماشاءاللہ وزیر آباد تو کو کدھروں ماشاءاللہ پورے پاکستان دی نمائندگی بیٹھی، مزید ماشاءاللہ قافلے تشریف لے کے آ رہے نے۔ انہیں ماشاءاللہ لاڈو پنڈی تو بھی، ہیڈ مرالا تو بھی جناب ماشاءاللہ ساڑھے افضل قادری صاحب ثنا خان رسول، یہ تے ساڑھے درباری نات خانے نا ماشاءاللہ تشریف لے آئے۔ جلالی صاحب محبتاں، حسن چیمہ صاحب، اللہ صاحب دیا محبتاں سلامت رکھے۔ انہاں اونچی سبحان اللہ فرماؤ کہ آواز مدینے تک جاوے ہوئے۔ یا اللہ جڑا اس تو کچھ بولے اگلا رمضان شریف اپنی امی تے ابو نال مدینے گزار کے آوے۔ ہاتھ چوکے جڑا اس تو کچھ بولے اگلا سال پورا ٹبر حج کر کے آوے۔ یا اللہ جڑا اس تو کچھ بولے اج جاگ دیا جمعہ المبارک دے خطبے جی حضور دا دیدار نصیب فرماوے۔ ماشاءاللہ اللہ نے رجا فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا۔ پروردگار نے ارشاد فرمایا اسا ابراہیم نے جدو بھی آزمایا، اللہ نے ارشاد فرمایا میرا ابراہیم آزمائش سے پورا اترے آؤ، اللہ نے انعام دیتا فرمایا انی جاعلک للناس اماما۔
فرمایا ابراہیم اسی تینوں لوگوں دا امام بنا دیواں گے، پر امام کدوں بنایا؟ جدوں امتحان جو پاس ہو گئے۔ اس واسطے عشق دے امتحان بڑے ضروری نہیں۔ پروردگار نے انہاں امتحاناں دا ذکر فرمایا، فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ پروردگار نے فرمایا کدے میں تینوں بھوک دے کے آزماواں گا، کدے میں تینوں خوف دے کے آزماواں گا، کدے تیرے مال چ گھاٹا پا کے آزماواں گا، کدے میں تیری جان لے کے آزماواں گا، تیرا پھل تیری اولاد لے کے آزماواں گا۔ آخر تے پروردگار نے فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ پروردگار نے فرمایا جڑے پاس ہو جان انہاں نوں مبارک ہووے، فرمایا صبر والے واسطے بشارتاں ہون۔ پتہ لگیا انسان امتحان دے کے پاس ہو جائے، اللہ جی دے تے راضی ہو جائے، اللہ انعام بھی عطا کر دیتا ہے۔ پر اے منزلاں بڑیاں ڈاڈیاں نے، اے منزلاں بڑیاں اوکھیاں نے۔ کدے بہو نے دا ترجمہ جے فرمایا، آپ فرماتے نے عشق مہید اگا لایا نہ لگیاں کون بجاوے، میں کی جانا ذات عشق دی جڑا در در جا جھکاوے، نہ خود سویں نہ سومن دے وے، ہتھی سکیاں ہویاں جگاوے، میں قربان اس عشق تھی باہوں جڑا بچھڑے یار ملاوے۔ کم تو اڈا باندھا نعرے لگانا۔ گرامی قدر حضرات، میں قربان اس عشق تو باہو جڑا بچھڑے یار ملاوے ہوں، میں کی جانا ذات عشق دی جڑا در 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 جا جھکاوے ہوں۔ بڑا ڈاڈا ہے، پتر چھری دے تھلے رکھا دیندا ہے، سر نیزیاں دیاں نوکاں تے چڑھا دیندا ہے، اگ وچ چھالا مروا دیندا ہے، آرے ہٹھاں لیا کے دو ٹکڑے کر دیندا ہے، وَيَقْتُلُونَ بِغَيْرِ الْحَقِّ۔ یہ ڈاڈا ہے، نہ راوے خدا نہ قراوے خدا، نہ راوے خدا نہ قراوے خدا۔ گرامی قدر حضرات، جتھے دل کرے جھکا دے وے، جو دل کرے کرا لے وے۔ اذ قال لہو ربہ اسلم قال اسلمت لرب العالمین، جدو چاہوے جھکا لے۔ پڑھا بابا بلے شاہ دا شیر، بندے تھوڑے بولے نہیں تے پڑھ میں دینا سی۔ کئی ویلی بڑی حیرت نہ مینوں ویکھ دینے کہ اے آسی صاحب نے، میں ہی بھائی آگے ہن منزل تے پہنچ گئے، ہن سبحان اللہ بھی فرماؤ سارے۔ جڑا جڑا ہاتھ نہیں نہ پہ چکدا نال دا بیلیو دا ہاتھ ہلا کے جگا کے بولو سبحان اللہ۔ بابا بلے شاہ نے دا ترجمہ جو فرمایا، آپ فرما دینے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے راوے خدا قراوے خدا، عشق کردہ صدا اپنی مرضی دے کم نائے راوے خدا نہ قراوے خدا، کہ جتھے چاہوے جھکا دے
आशिक दसर ना काबा ते ना करबला में खुदा बस हुक्म देदा इद क़ाल लहू रब्बुहु अस्लिम झुक जा क़ाल अस्लमतु लिरब्बिल आलमीन जिथे चावे झुका देवे आशिक दा सर ना काबा ते ना करबला वेखदा ये झुका देंदा है कहंदा झुक जा जिथे हुक्म होवे उथे झुकना पै जांदा है डाडा है गिरामी कदर हजरात बड़ा ही डाडा है ले चलना फिर मियां मुहम्मद बख्श दे दरबार ते एक बारी और ऊंचा बोलो सुभान अल्लाह मियां साहब रहमतुल्लाह अलैह फरमाते हैं जान मंगे भाई जान मंगे देर ना करिए अगे यार सजन दे आशिक दे शहीद मोहम्मद नहीं मोहताज कफन दे जान भी मांगे तो देर न करिए अगे यार सजन दे आशिक ते शहीद मोहम्मद नहीं मोहताज कफन दे गिरामी कदर हजरात बड़ा ही डाडा है बड़ा ही डाडा है बड़ा ही डाडा है इजाजत होवे ते एक और रंग पेश करा इत्थे बल्कि ख्वाजा गुलाम फरीद इत्थे तक फरमा गए ने आप फरमाते ने ए तन मेरा ए तन मेरा कंगी होवे ते मैं जुल्फ महीदी वावा ओश मेरे दी बन जाए जुती ते मैं यार दे पैरियां जे सोना भाई जे सोना जे सोना ए मेरे दुख विच राजी ते मैं सुख नो चुले डावा गुलाम फरीदा किते मिल जाए सोना उन दिल दे हाल सुनावा हालत हो जांदियां कि ए तन मेरा कंगी होवे ते मैं जुल्फ माही दी वावां पोश मेरे दी बन जाए जुत्ती ते मैं यार दे पैरी आवां इब्राहिम दी जिंदगी जरा निगाह दे सामने रखो ना ते इब्राहिम अलैहि सलाम दी जिंदगी की है जे सोना मेरे दुख विच राजी ते मैं सुख नु चुल्हे डावां यार फरीदा किते मिल जाए सोना ते उन्हें दिल दे हाल सुनावां गिरामी कदर हजरात इहदे ते गुफ्तगू करा ते वक्त दरकार के इम्तिहान बड़ा जरूरी है ए बच्चों दे इम्तिहान स्कूल च होंदे कॉलेज च होंदे यूनिवर्सिटी च होंदे मदरसे च होंदे क्यों इम्तिहान क्यों जरूरी है भाई इम्तिहान देवेगा फिर पास होवेगा फिर अगली क्लास से जाएगा पता लग गया कि इम्तिहान ही ना होवे तो अगली क्लास मिलती नहीं मर्तबे बुलंद होंदे नहीं इम्तिहान जरूरी है इश्क विच भी जरूरी है स्कूल विच भी जरूरी है मदरसे च भी जरूरी है जिंदगी च भी जरूरी है जेड़ा इम्तिहान तो डरे वो पास हो सकता ही नहीं वो अगे जा सकता ही नहीं इम्तिहान बड़ा जरूरी है तुसी जिस भी मर्तबे ते अजमत वाले बंदे नूं वेखोगे गौर करके उसकी जिंदगी ते वेखो कि इम्तिहाना चो गुजर के आया होगा वो पास हो के आया होगा इब्राहिम अलैहिस्सलाम दी सारी जिंदगी इम्तिहाना च गुजर गई
کدے اگ وچ چھال، کدے نمرود دے دربار چ پیشی، کدے بھوک دا پرچا، کدے مال چ کھاٹے دا پرچا، کدے کوئی پرچا۔ گرامی قدر حضرات، پھر ایک ڈاڈا جا پرچا، 90 سال عمر ہوگی تے پتر ہی کوئی نہیں، اولاد ہی کوئی نہیں۔ شادی ہوگی چاچے دی بیٹی سارا دے نال، سارا دنیا دی خوبصورت ترین انسان تے عورت تے۔ حضرت یوسف علیہ السلام دی دادی، مینوں سچی دسو، علماء فرما دے کہ حضرت یوسف علیہ السلام نو حسن اپنی دادی سارا والو ملیا سی، کہ جیدہ پوترا یوسف ایڈا سونا ہے، جیدے والو حسن ملیا وہ دادی کنی کو سونی ہوگی۔ تسی سبحان اللہ نہ بول کے تو میرا جملہ ہی ضائع کر دیتا ہے۔ ایڈا توڑا ہاضمہ درست ہے ماشاءاللہ، ایڈے بڑے جملے ہضم کر جاتے ہو تسی۔ اور اچھا بولو سبحان اللہ۔ بھائی جیدہ پوترا ایڈا سونا تے جیڑی دادی والوں نے حسن ملیا وہ سارا کنی کو سونی ہوگی۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی بیوی سارا پر پتر کوئی نہیں، تے بیوی نے مشورہ دیتا کہ بڑیری عمر ہو رہی ہے، تسی اولاد تو محروم نہ رہو، ایک اور شادی کر لو، اللہ ہو سکتا ہے دوسری بیوی چو پتر دے دے وے۔ مشورہ بھی آپ دیتا، شادی بھی آپ ہی کرائی، حضرت حاجرہ نال شادی کرا دیتی۔ ہن اللہ دے نبی ابراہیم ایک دعا کر دے نے، وہ دعا کی ہے، پڑھیے قرآن۔ بے مرشدہ چپ رہے، جدہ مرشد علی ہے او بولے سبحان اللہ۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام دعا ماں پہ کر دینے، عرض کر دینے ربی حبلی من الصالحین، ربی حبلی من الصالحین، عرض کر دینے میرے ربا من نیک پتر عطا کر دے۔ اس آواز دے صوفیاء فرما دینے جدوں بھی اللہ کو پتر مانگو صرف پتر نہ مانگیا کرو، اللہ کو نیک پتر مانگیا کرو۔ عرض کی دی ربی حبلی من الصالحین، ربی حبلی من الصالحین، عرض کی دی میرے رب، اے میرے رب، اے میرے رب منو پتر دے دے۔ میاں صاحب نے فرمایا سکھ پتران دی ڈاڈی ہوندی، آکھن لوگ سیانے نبیاں بھی منگے آؤ، کر کریں گزر بہانے۔ آمین آمین۔ سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے، اے میوہ نبیاں بھی منگیا، کر کر عذر بہانے۔ کدے ابراہیم نے آکھیا ربی حبلی من الصالحین پتر دے، کدے زکریا علیہ السلام نے آکھیا ربی حبلی من لدنک ذریۃ طیبہ پتر دے، نبیاں آکھیا ربی حبلی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء۔ نبی بھی پتر مانگ دے رہے، ابراہیم بھی مانگیا، اللہ دے دیتا۔ فبشرناہ بغلام حلیم، فرمایا اسا ایک حلیم پتر دی بشارت دیتی، حلیم حلم والا، نرم مزاج۔ پڑھیے قرآن دے بارے جڑا آیا، اور سوچ لو جی سبحان اللہ باندھی ہے تو ٹھیک ہے، نہیں باندھی تو چلو پھر بھی ٹھیک ہے، جی باندھی ہے پھر رون تے نہ مارو، اچھا بولو سبحان اللہ۔ پتر کیڑا آیا او دا نام کی یہ سنیے قرآن۔ اللہ نے رجا فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ
إنه كان صادق الوعد وكان رسولا نبيا. اسماعیل نو انہو کانا صادق الوعد وکانا رسول النبی، وعدے نو سچا کر دین والا رسول بھی تے نبی بھی. گرامی قدر حضرات، نبی کریم علیہ السلام دے دادا جان حضرت ابراہیم تے اسماعیل علیہ السلام ہن پتر آ گیا. جیڑی بیوی وچوں اولاد ہوئے، خصوصاً پتر ہوئے، مرد دا رجحان اس بیوی تے اس بچے وال زیادہ ہوندا ہے، اس گھر وچ زیادہ جائے گا. اگر دو بیویاں ہون تے محبت زیادہ فطری طور تے اس بیوی نال ہوندی ہے جدے وچوں اولاد ہوئے. ابراہیم علیہ السلام بھی زیادہ وقت ہاجرہ دے بیڑے گزارنا، کیوں؟ پتر سی نا، تے پتر نو ملن جانا، گودی چ بٹھانا، متھا چومنا، پیار کرنا. ادھر بی بی سارا نے ویکھیا کہ ادھر تے پتر ہو گیا تے شادی میں آپ کرائی، مشورہ بھی میں آپ دیتا تے ہن میرے شوہر ہر ویلے اوتھے بیٹھے رہندے. قریب بٹھا کے کہنے لگی میرے کولو آ برداشت نہیں کہ تسی ہر ویلے ہاجرہ دے بیڑے رہو تے اپنے پتر نال پیار کرو تے اس بیوی دے سامنے رہو تے میں انتظار کردی رہاں. فرمایا سارا کی چاہنی ہے؟ کہنے لگیاں کہ ماں تے پتر نو میری نگاہاں تو دور کر دیو، میں برداشت نہیں کر سکتی. ابراہیم نے آسمان وال ویکھیا، ساری زندگی امتحان دیں دیں گزر گئی تے جے پتر 90 سال دی عمر دے بعد میلی پیا تے ہن پھر امتحان، پھر جدائی. اللہ فرمایا جو سارا کہندی ہے اوہی کرو. ڈاڈا امتحان آ گیا اولاد والا، آکھیا جو سارا کہندی ہے وہ کرو. ابراہیم علیہ السلام نے ہاجرہ نو نال لیا تے پتر نو گودی چ اٹھایا، تھوڑے جے ستو کھجوراں تے پانی لیا تے ٹر پے. ہن رب دا حکم ہے جتھے حکم دیواں گے اوتھے جا کے رکنا ہے. ملک شام تو ٹرے، ٹر دے جا رہے بیوی تے پتر نو لے کے ٹر دے جدوں ایتھے آئے نا جتھے بیت اللہ ہے، جتھے کعبہ ہے، اس مقام تے پہنچے تے اللہ فرما رک جاؤ، ایتھے ہی رک جاؤ، ایتھے بیوی بچے نو چھوڑ کے جاؤ تے بولنا نہیں. ابراہیم علیہ السلام بولے نہیں، بیوی تے بچے نو بٹھایا، ستو کھجوراں تے پانی رکھیا تے چپ کر کے ٹر پے. تے بیوی سعادت مند، بیوی بھی نبی دی تے ماں بھی نبی دی. او بی بی ہاجرہ علیہ السلام کونین دے والی صلی اللہ علیہ وسلم دی دادی جان حضرت ہاجرہ بی بی جدے قدم لگ جانتے رب پہاڑیاں نو صفا مروا نو اپنی نشانیاں بنا دیندا ہے. او بی بی ہاجرہ پاکیزہ عورت، ایسی فرما بردار بیوی تے ایسی عظمتاں والی ماں، جدو ویکھیا کہ شوہر چھڑ کے جا رہے نے تے پوچھ دیا نے ٹر چلے ہو تے کدے سہارے چھڑ کے چلے ہو؟ ارد گرد ویکھیا تے جنگل تے پہاڑ تے بیابان تے بیوی نے پوچھا کدے سہارے؟ ابراہیم دی اکھے چ اتھرو تے بس رو کے انج کیتا، بولنا نہیں بس اشارہ کیتا. تے بیوی اگو جملہ کی بولیا، لو دل دیا تختیاں تے لکھ کے لے جاؤ. بیوی اگو بول کے کہہ دیے جاؤ تے بڑے مان تے سکون نال جاؤ، جڑے او دے سہاریاں تے ہون او ضائع نہیں ہون دیندا. ہور آسان کر دیواں، توکل ویکھ اس بیوی دا. اج تے اسی بے صبرے ہو جانے ہاں نا. ایک دے غور کیتا جے کہ بچے نو ماں ہوا چ اچھالے نا تے بچہ ہسدا ہے، تے کوئی ہور اچھالے تے بچہ روندا ہے. حالانکہ ماں بھی اچھال رہی تو دوسرے بھی اچھال رہے، پر ماں واری بچہ ہسدا ہے تو دوسرے واری روندا ہے. کیوں؟ کیونکہ بچے نو اپنی ماں تے مان ہوندا میری امی نے مینوں ڈگن نہیں دینا. بندیا تینوں اپنے رب تے انہاں تے یقین ہونا چاہیے کہ میرے رب مینوں ڈگن نہیں دینا. انہاں تے یقین اپنے رب تے رکھ کہ میرے مالک مینوں ڈگن نہیں دینا. ابراہیم علیہ السلام بیوی تے بچے نو پہاڑاں تے چھوڑ کے ٹرے نا، اکھاں چ اتھرو، جدائی، بچھوڑا، ہجر تے بس رو کے آسمان ول ویکھیا کہ ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. تے رو کے عرض کیتی آ ویکھ لے میں جنگلاں تے پہاڑاں چ اپنی اولاد تے اپنی ذریت چھڑ چلیا، تیرے سہارے چھڑ چلیا. تے جاندے جاندے دعاواں کی کردے پے، جاندے جاندے دعاواں کی کردے نے، انہاں نو پھلاں دا رزق دیویں، انہوں نے نمازی رکھی، انہوں نے کرم دی نگاہ رکھی، انہوں نے اپنا مہمان بنا کے رکھی. آ ویکھ لا میں تیرے گھر دے گوانڈے چ جنگل بیابان چ چھڑ چلے ہاں، میری اولاد تے کرم نوازی کری تے فضل کری تے انہوں نے پھلاں دا رزق دیویں. اج بھی جا کے مکے ویکھ لو، مکے کوئی پھل نہیں ہوندا، اوتھے تے کالے پہاڑ نے
پر دنیا دا کوئی پھل ایسا نہیں جڑا مکے چوں نہ ملدا ہوئے کہ آکھیا یا اللہ انہاں نوں رزق وسیع دیویں کدے مکے جا کے ویکھو مکھیاں کدے کو فیکٹریاں نہیں ڈالیاں نہ انہاں کدے کمائیاں کیتیاں زمانہ کماندا ہے او اج بھی بیٹھ کے پہ کھاندے آئی نبی دی دعا دا اثر آئی نبی دی دعا دا اثر آکھیا یا اللہ انہاں نوں پھلاں دا رزق عطا کریں انہاں نوں رزق وسیع عطا کریں ابراہیم روندے ٹر پے پتر وال مڑ کے ویکھیا گرامی قدر رات نالے روندے نالے عرضاں پہ کردے نے آؤ سے عمر گزاری کھلے کار مالی باغ نہیں ویکھن دیندا آیاں جدوں بہاراں پر مالی باغ نہیں ویکھن دیندا آمین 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 بیوی تے پتر نے چھوڑ کے چلے گئے ملک شام ادھر بیوی نے ستو کھجورا پانی تھوڑا تھوڑا کھادا تے پتر نے دودھ پلایا یاد پھر پانی نہ ملیا دوڑا لگائیاں آپے زمزم نکلیا پھر کدے عرض کرانگا ادھر ابراہیم علیہ السلام ملک شام اپنی بیوی کو لگے تھے اللہ نے اتھے بھی ایک پتر عطا کر دیتا اس سارا چو بھی اللہ نے اسحاق علیہ السلام نبی عطا کر دیتا ہن ایک پتر ملک شام تے ایک مکے اتھے قبیلہ گزریا بنو جرہم قریب تو حضرت بی بی حاجرہ نے ویکھیا پانی ویکھیا او قافلے نے آکھیا اسی کدھر پڑاؤ کریں چلے ساں کو پنڈ پان چلے ساں شہر ڈالے چلے ساں اسی جا کے اتھے قافلے والے تے ہووے نہ اجازت دیو تے اتھے ہی نہ اسی بسیرا کر لئیے بی بی حاجرہ نے فرمایا رہ لو انہاں آکھیا پانی آپ نے فرمایا قبضہ ساڈا رہے گا تے پیو آب زمزم تے اج بھی قبضہ ہے اسے خاندان دا جنہوں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اجازتاں دیتیاں او گرامی قدر حضرات ابراہیم ہر ہفتے ایک دن ملک شام تو براق تے بیٹھ دینے دوپہر ویلے مکے پہنچ جاندے نے سارا دن پتر نہ کھیل دینے شام نو پھر واپس ملک شام چلے جاندے نے ہر ہفتے آندے نے ادھر بھی پتر نو ملدے نے ادھر بھی بیوی نو ملن آندے نے پتر نو ملن آندے نے وقت گزردا جا رہا وہی جڑی چھوٹی جی بستی سی ہولے ہولے مکہ شہر بننا شروع ہو گیا اب زمزم بھی بیت اللہ کعبہ بھی بن گیا باپ تے پتر نے پچھلے جمعے تسا سنیا پھر کعبہ بنایا کعبہ بن گیا ہن ابراہیم علیہ السلام ایک دن ملک شام لیٹے پتر اتنا ہو گیا کہ اللہ نے قرآن جو فرمایا فلما بلغ معہ السعی انج کما کہ پتر تے باپ دا موڈا برابر ہو گیا تقریباً 14 سال حضرت اسماعیل علیہ السلام دی کم و بیش عمر مبارک چڑھ دی جوانی ہو گئی ابراہیم علیہ السلام رات نو لیٹے تھے خواب وچ ایک فرشتے نے آکھیا کہ ابراہیم قربانی کر آپ نے صبح اٹھ کے نہ تے اللہ واسطے 100 اونٹ قربان کر دیتے اگلی رات لیٹے تھے پھر فرشتے نے آکھیا ابراہیم اللہ واسطے قربانی کر صبح اٹھے تھے 100 گائے قربان کر دیتی تیسری رات لیٹے تھے فرشتے نے پھر آکھیا ابراہیم اللہ واسطے کچھ قربان کر آپ نے صبح اٹھ کے 100 دمبا ذبح کر دیتا قربان کر دیتا چوتھی رات لیٹے تھے فرشتے نے خواب وچ آکھیا کہ اللہ فرماندا ہے کوئی اپنی وہ چیز قربان کر جڑی تینوں پیاری ہے تے نال خواب وچ ویکھیا کہ میں اسماعیل نو ذبح پیا کرنا نبیاں دا خواب وحی الہی ہوندی اللہ دے نبی نے خواب وچ ویکھیا تے آکھیا اللہ پیاری چیز مانگ دے تے اسماعیل نالوں تے پیارا ہی کوئی نہیں ہر چداری صرفکن در راہ او لن تنالوا البر حتی تنفقوا اللہ فرماندا تو اس وقت تک بھلائی تک نہیں پہنچ سکتا جب تک میری راہ چ او چیز قربان نہ کرے جڑی تینوں پیاری لگدی ہے اللہ چاہتا ہے کہ تینوں میرے تو سوا کوئی اور پیارا نہ ہوئے سب تو ذات میری پیاری ہوئے میرے تو بعد میں جو بھی آکھاں جڑا سب تو بہتا پیارا ہے میں وہ بھی آکھاں تے وہ بھی قربان کر پھر تو محبت جیسا جائے ہن ابراہیم سب کچھ تے قربان کر بیٹھے سن مال جان
وطن، بیوی، بچہ، ہن کی حکم ہو گیا کہ پتر قربان کر دے، ذبح کر دے۔ ابراہیم علیہ السلام صبح اٹھے تھے ملک شام تو ٹوڑے ٹوڑے مکے آ گئے، آ کے بیوی نو قریب بٹھا کے فرمایا کہ میں اسماعیل نو ایک دعوت لے کے جانا، میرے کوئی یار نے دعوت کی تھی تو میں پتر نو لے کے جانا، تیاری کراؤ تے نال ایک رسی تے ایک چھری بھی ذرا تیز کر دیا جائے۔ بیوی بھی نبی دی تے ماں بھی نبی دی تے سیانی تے ہے سی، سمجھ گئی، زندگی گزاری سی ابراہیم نے۔ ماں سمجھ گئی کہ ویلا پھر قربانی دا گیا تے ویلا پھر امتحان دا گیا تے امتحان ڈاڈا ہی آ گیا۔ ماں نے پتر نو پکڑیا تے کمرے چ لے گیا۔ نوجوان حضرت بی بی آجرا نالے پتر نو غسل کراندیاں نالے روندیاں نے، پتر دے تیرے جو کنگھی کردیاں نے روندیاں نے، سرما ڈال دیاں روندیاں نے، پتر نو کپڑے پہنا کے روئی جاندیاں نے، تے نالے سینے لا کے متھا چمدیاں نے۔ اسماعیل نے عرض کی تھی امی جان میں ابو دے نال دعوت تے چلے، امی جی روندے کیوں؟ ماں نے سینے لا لیا، فرما دیا وے پترا اج تیرا ہی نہیں ماں دا امتحان آ گیا، اج ممتا دے امتحان دا ویلا آ گیا، اج میری تربیت دے امتحان دا ویلا آ گیا۔ فرما دیا وے اسماعیل پترا میں ساری زندگی تیرے باپ نال وفا نال گزاری آ، تیرے باپ نے مینوں جنگلاں چ چھڑیا میں چپ رہی آ، تے پترا ساری زندگی میں تینوں گودی چ لے کے جنگلاں چ پالدی رہی آ، تے پترا اج ماں دی تربیت دا امتحان، اج ابو چھری بھی پھیر دے نگوں بولی نا، پترا اج باپ دا ادب کرنا، اج ابو نے چھری بھی پھیر دیتی بولی نا، وے پترا اج باپ دے سامنے بول پیو، رہتی دنیا تک کائنات نے کہنا ہے دودھ تے بیڑا سی خون چنگا سی، خون چنگا سی دودھ بیڑا سی، تے پترا ماں دے دودھ نو لیکا نہ لاویں، اج باپ دا ادب کرنا ہی اپنے باپ دے سامنے بولی نا۔ اس پتر نے ماں دے گلے چ باواں پائیاں، آکھے اماں میں بھی تیرا دودھ پیتا ہے، جے تو با وفا ہے تے میں بھی با ادب ہاں، اماں میں اج انج باپ دا ادب کر دیواں گا، رہندی دنیا تک ماواں تیرے تے ناز کرن گیاں، پتر میرے تے ناز کرن رہندی دنیا تک۔ ویکھی اما دنیا تیرے تے میرے تے ناز کرے گی، میں تیرا باپ دا اپنا دا انج دا ادب کر، میں تیری تربیت دا مان رکھ جاواں گا۔ نوجوانوں کر لے کے ابراہیم پتر نے ٹرے نا، یاد شیطان نے آ کے آکھیا ہاجرہ تیرا خامت تیرے پتر نو ذبح کرن چلے، فرما دیا لانتیا کدے پیواں بھی پتر نو ذبح کیتا ہے، کہنے لگا ابراہیم نو شک ہے کہ انہوں رب دا حکم ہو گیا ہے، کینکریاں مار کے فرما لگیاں جے رب دا حکم ہے تے ایک اسماعیل ہزاراں بھی ہون وار دے وہاں، سارے وار دے وہاں۔ اس گھر دا کی ماحول ہوئے گا جتھے سارے رب دے فرما بردار پہ وسدے نے۔ ابراہیم علیہ السلام پتر نو لے کے وادی مینا وچ آئے، پتھر تے بٹھا کے نا تے ہن پتر نہ مشورہ پہ کر دے نے، حکم بعد وچ دیتا تے مشورہ پتر نال پہلے کیتا۔ ویکھو اس باپ دی اپنے اولاد نال محبت ویکھ، پتر نو حکم بعد وچ کیتا تے مشورہ پہلے کیتا۔ مشورہ کی کر رہے قرآن پڑھیے، اللہ نے فرمایا فلما بلغ معه السعي قال یا بنی، فرمایا اے میرے بیٹے انی ارا فی المنام، میں خواب وچ ویکھیا انی اذبحک، میں تینوں ذبح پیا کرنا، فانظر ماذا ترا، تیرا کی خیال ہے؟ باپ تے پتر دا مکالمہ تے گفتگو اللہ نے قرآن چ بیان کی تھی۔ فرمایا قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترا، بیٹا میں تینوں ذبح کیتا خواب وچ، تیرا کی خیال ہے؟ جڑا گل پیا کردا او بھی نبی، جتنا گل پیا کردا او بھی نبی، او بھی سمجھ گیا تے او بھی سمجھ گیا کہ نبی دا خواب ہے، اے وحی الہی ہے، اے حکم الہی ہے، حکم ہو گیا کہ پتر ذبح کر۔ پتر دی گفتگو سنو، ہن پتر بول کے پتہ کیا کہ کہنے لگے قال یا ابت فعل ما تؤمر، ابا جی جڑا حکم ہے نا پورا کرو۔
ہائے جڑا حکم ہے ابا جی پورا کرو. نوجوانوں جی اج دا پتر ہوندا تے کہندا ابا جی مینوں تے میری اماں نوں جنگلاں 'چ چھڈ گئے سو. ساری زندگی میری ماں نے بڑے دکھاں نال مینوں پالیا ہے. اج جوانی آئی ہے ابا بن کے آ گئے ہو, اج مینوں ذبح کرنے آ گئے ہو. جی اج دا پتر ہوندا تے اج دے پتر وانگ کہندا ہے ابا جی تساں میرے لیے کیتا کی ہے, تساں میرے لیے کیتا کی ہے. پر اس پتر دی فرما برداری ویکھ انہیں عرض کیتی یا ابا تفعل ما تؤمر, عرض کیتی ابا جان جڑا حکم ملیا پورا کرو. نوجوانوں پھر ابراہیم نے پتر نے آکھیا پتر لیٹ جاؤ. پتر لیٹ گیا. عرض کیتی ابا جی میریاں وصیتاں نے ذرا میری قمیض اتار لو, میری قمیض اتار لو. فرمایا پترا قمیض کیوں اتارنی ہے؟ عرض کیتی بابا میری امی نو کدے میری یاد آوے گی, میری قمیض اکھاں نہ لا کے اکھیاں ٹھڑیاں کر لے گی. میری دوسری وصیت ہے بھائی ابا جی میرے ہاتھ بھی بن لو, میرے پیر بن لو. چھری پھیرنی ہے میں تڑپنا ہے, جے میں تڑپیا میرے خون دا قطرہ کدھر میرے ابا جی دے کپڑیاں نو نہ لگ جائے, میرے ابا جی دے کپڑے خراب نہ ہو جان. ابا جی تیسری وصیت ہے ذرا اکھیاں تے پٹی بن لو, کدھر پتر دا چہرہ وے کہ رب دا حکم پورا کرنو نہ رہ جاؤ. پورا دیاں چیخاں نکل گئیاں, آسمان دے فرشتے رون لگ پئے. نہ دنیا نے ایسی فرما برداری ویکھی, نہ کائنات نے کدے ایسی وفا ویکھی. پتر آپ ہی لیٹ گیا. عرض کیتی ابا جی چھری پھیر دیو. واہ ابراہیم دیا پترا میں تیری ادب تو صدقے جاواں, میں تیرے پیار تو صدقے جاواں. پتر بھی آپ ہی لیٹ گیا. عرض کیتی ابا جی چھری پھیر دیو. او قربانی جانوراں دی کرنی ہے, 10 بندیاں جانور پھڑنا ہے. او تے پتر سی پر آپ ہی لیٹ گیا. عرض کیتی ابا جی چھری پھیر دیو. باپ نے پتر دیاں لتاں تے پاؤں تے ہاتھ بن لے, اکھاں تے پٹی باندھ لئی, اپنا گوڈا پتر دے سینے تے رکھے آؤ. چھری پتر دے حلق تے رکھ دیتی. پورا بھی چیخاں مار کے رو پئیاں. فرشتے عرض کیتی یا اللہ بس کر دے, ساری زندگی امتحان دیندے ابراہیم دی گزر گئی آؤ. ربا ایڈا ڈاڈا امتحان نہ لے. اللہ فرما فرشتے ہٹ جاؤ, اج یاراں دا معاملہ ہے, اج یاراں دا معاملہ ہے. پتر دے سینے تے گوڈا رکھ کے چھری پھیر دیتی. نوجوان چھری اسماعیل دا حلق کٹ دی نہیں, 70 بار چھری پھیری. فرمایا کٹ دی کیوں نہیں؟ پتھر تے چھری ماری, پتھر دے ٹکڑے ہو گئے. فرمایا پتھر کٹنی ہے اسماعیل نہیں کٹ دی. چھری نے عرض کی دی لج پالا تساں بھی اگ وچ چھالاں ماریاں, اگ نے تانوں کیوں نہیں ساڑیا؟ فرمایا اگ نو اللہ دا حکم سی ساڑی نہ. کہن لگی سنے آؤ اگ نو تے اللہ نے ایک باری فرمایا کہ اگ میرے ابراہیم نو ساڑی نہ. مینوں اللہ نے 70 بار صبح دا حکم دیتا ہے کہ اسماعیل دا وال بھی کٹیا تینوں دوزخ چ سٹ دیواں گا. پر اس ابراہیم دے میں استقامت صدقے جاواں. پتر دے حلق تے چھری رکھ کے فرماتے نے چھری ہے جیڑا تینوں حکم ہے تو کری جا, جیڑا مینوں حکم ہے میں کری جانا. ابراہیم نے فرمایا چھری جڑا تینوں حکم ہے تو کر تے, جڑا مینوں حکم ہے میں کری جانا. بعد پھر بھی نہیں آئے. چھری پھیری جا رہے, پھیری جا رہے, پھیری جا رہے. نوجوانوں کیڑا رنگ دیواں غیبوں آئی آواز, خلیل میرے اچھی عشق والی داستان کر دے, مقصد ہون قربانی دے پھر پورے, اپنے یار تو پت قربان
کر دے آخیا کر دے قربان پت میرے گرامی قدر حضرات پھر ابراہیم نے جدو ڈول دیا نہ ویکھیا نا تے فرشتے بھی آکھن لگ پے واہ ابراہیم اس ویلے تو آواز آئی تے پتر نے آکھیا ابا جی لگدا میرا چہرے تے نگاہ پہ گئی ہے تے پتر دا چہرہ ویکھ کے تہاڈا ذبح کرن نو دل نہیں کردا انج کرو میرا چہرہ زمین وال کر کے پھر چھری پھیرو ہو سکدا تہاڈا حوصلہ بڑھ جائے قرآن وچ رب نے فرمایا فلما اسلم وتلہ للجبین اللہ فرماتا ہے پھر باپ نے پتر نے پیشانی دے بل لٹا لیا یعنی پیشانی زمین وال کی نا اسماعیل دی پیشانی زمین تے لگی فلما اسلم وتلہ للجبین جدو پتر دی پیشانی زمین تے لگی آواز آئی ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین اللہ فرما بس ہن بس ابراہیم پتہ چلیا عشق نے بس نہیں کی بس دی آواز ادھر ہی آئی عشق منزلہ طے کر گیا ساریاں نوجوانوں پیشانی پتر دی زمین تے رکھی تے اللہ فرمائے ونادیناہ ان یا ابراہیم اے ابراہیم قد صدقت الرؤیا بس میرے یارا خواباں بھی پوریاں کر کے وکھا دیتی یعنی قد صدقت الرؤیا او خواباں سچیاں کر کے وکھان والے بس ہن بس ابراہیم نے چھری پھیری اسماعیل نے پاؤں تو پکڑ کے جبریل نے کھچ لیا تے جا کے سامنے پتھر تے بٹھا دیتا دمبا ذبح ہو گیا ابراہیم پٹی کھول کے ویکھیا تے پتر دی جگہ دمبا ذبح ہے پتر اوتھے کھلو کے مسکرا رہے تے جبریل اوتھے کھلو کے پتہ کی پہ کر دے جبریل پہ پڑھ دے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر تے ابراہیم پکار کے فرما دے وللہ الحمد وللہ الحمد وللہ تکبیرہ پڑھی جا رہے سارے او ابراہیم للہ الحمد کہہ رہے اسماعیل اللہ اکبر کہہ رہے جبریل لا الہ الا اللہ واللہ اکبر کہہ رہے یعنی اللہ دیا تسبیحاں بیان کر رہے سارے امتحان پورا ہو گیا پاس ہو گئے ابراہیم نے رو کے آسمان وال ویکھیا تے عرض کیتی ایڈا ڈاڈا امتحان لے آئی یہ پتر لینا نہیں سی تے منگیا کیوں اللہ فرمایا لینا ہوندا تے دیندے کیوں آخیا جی لینا نہیں سی تے منگیا کیوں اللہ فرمایا ابراہیم یاد کر دعا کی کردا سے عرض کی میں دعا کردا سا رب ہب لی من الصالحین یا اللہ مینوں نیک تے صالح پتر عطا فرما اللہ فرمایا میں ابراہیم تیرا پتر نہیں سی لینا تینوں دسنا سی کہ آ ویکھ لے ذبح کر دیتا ہی بولیا نہیں تینوں دسنا چاہندا سا جویں دا منگدا سا میں اوویں دے دیتا ہی ویکھ لے کڈا صالح تے نیک دیتا ہے کہ تو ذبح بھی کیتا تے بولیا نہیں تو جویں دا منگدا سا میں تینوں اوویں دا عطا کیتا ہے 70 باری چھری پھیری تے پر اسماعیل دی جگہ دمبا ذبح نہیں ہویا دمبا کدو ذبح ہویا جدو قرآن فرماتا فلما اسلم وتلہ للجبین اللہ فرماتا باپ نے پتر نو پیشانی دے بل لٹایا جدو پیشانی زمین تے لگی نا اللہ فرمایا چلو پتر لے جو گھر جان کدو چھٹی جدو پیشانی زمین تے رکھی مینوں تینوں سبق دے دی قربانی کے بندیا پیشانی زمین تے 5 ویلے رکھیا کر جے او بچ سکدے نے تے تو بھی بچ سکدا بچے گا ادو جدو پیشانی زمین تے رکھے گا جدو سجدہ کرے گا جدو جھک جائے گا اپنے رب دی بارگاہ ادو تیری جان بچنی ہے ادو تو چھٹنی ہے پریشانیاں تو تیری جان امتحانات تو جان ادو چھٹنی جدو سجدے چ گرے گا جدو پیشانی اللہ واسطے زمین تے رکھے گا باپ نے پتر نے اٹھایا گھر لے گئے جا کے کھانا بنایا ماں نے تے باپ تے پتر بیٹھ کے کھانا کھا رہے ابراہیم علیہ السلام نے فرمایا ویکھ میں کیڈا بڑا سخی ہاں عرض کیتی ابا جی کیویں فرمایا میرا ایڈا لاڈلا پتر 90 سال دے بعد ملیا تے 14 سال دی چڑھدی جوانی آئی تے میں ذبح کر دیتا اللہ واسطے کڈا بڑا میں سخی ہاں اسماعیل نے آکھیا تواڈے نالوں میں بڑا سخی ہاں آکھیا تو کیویں آکھیا ابا جی تواڈا تے ایک ہور پتر ہے تساں تے اسحاق دا منہ چوم کے تے دل خوش کر ہی لینا سی پر میری تے ایکو ہی جان ہے میں وہ بھی قربان کر چھڈی جبریل آ گئے تو انہاں آکھیا دوویں آرام نال بیٹھے رہو اللہ فرماندا بڑا سخی میں ہی ہاں ابراہیم آکھیا پتر میں دیتا اسماعیل آکھیا جان میں دیتی تے یا اللہ تو کدے سخی ہے اللہ فرما ویکھ لا پتر تیرا بھی نہیں لیا تے جان تیری بھی نہیں لئی تے رہندی دنیا تک قربانی دی یاداں سلامت رکھ دیتیاں باپ تے پتر دیاں یاداں ہمیشہ سلامت کر دیتیاں بڑا سخی میں آئی ہاں گرامی قدر حضرات یہ جڑا دن آ رہا ہے جڑا ماہ مکرم آ رہا ہے یہ اسے باپ تے پتر دیاں یاداں دا دن ہے اللہ رب العزت سانو انہاں دی قربانی دا صدقہ اپنے محبوب پاک دا قرب نصیب کرے